حضور کشف الامہ، سراج الامہ، محبت اسرار الہیہ، منبت علوم جلیہ، مرکز علوم خفیہ، سیدی سندی الشیخ الامام علی بن عثمان بن علی الجلابی ثم الحجویری، حضور پر نور داتا گنج بخش سیدی فیض عالم نور اللہ مرقدہ و اعلیٰ درجاتہ سبحان دا ذکر متاہر کرن واسطے جناب نے سانو ایک آج خصوصی شرف عطا فرمایا ہے کہ ایسی حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دی بارگاہ عرش اجتباء دے وچ کچھ حاضری پیش کریے۔ آپ دا سب تو وڈا تے اے شرف ہے کہ آپ اولاد رسول نے، سبحان اللہ، سبحان جی آل پیمبر نے، آپ دی رگا مبارکہ دے وچ حضرت سیدہ خاتون جنت پاک رضی اللہ تعالی عنہ و سلام اللہ تعالی علیہ دا خون مطہر و مطیب و مقدس سبحان اللہ، رواں دوائیں آپ والد کریم دی جانب تو حسنی سید اور والدہ ماجدہ دی جانب تو حسینی سید نے۔ حضرت سیدنا امام حسن مجتبہ رضی اللہ تعالی عنہ وردوان وردہ عنہ دے صاحبزادے نے امام حسن مسنہ، پھر آپ دی اولاد دے وچوں حضرت زید رضی اللہ تعالی عنہ، اے دو زید تاریخ دے وچ گزرے نے، ایک امام حسن پاک دی اولاد دے وچ زید نے اور ایک امام حسین پاک دی اولاد دے وچ زید نے۔ لیکن جڑے امام حسین پاک دے صاحبزادے زید نے آپ دے، وہ امام باقر دے چھوٹے بھائی نے، امام زید شہید دی نہ تو آپ معروف نے، فقیر انہ دی 40ویں پیڑھی تو آپ دے سامنے حاضر خدمت ہے، امام زید شہید دی، ماشاءاللہ، اور جدا ذکر کر رہے ہیں وہ زید اکبر حضرت امام حسن پاک دی اولاد دے زید سبحان نے۔ اللہ، تے انہ دی اولاد پاک دے وچوں نویں پیڑھی دے وچ حضرت علی سرکار تو نویں پیڑھی دے وچ حضرت سیدنا امام علی بن عثمان بن علی الجلابی ثم الحجویری رحمت اللہ تعالی علیہ ہیں۔ اچھا آپ